وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ إبراهيم. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی اور اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرما دے، نہ جانے کس کس قبر اور بودے سامنے سجدہ ریز ہندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی محترم نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ ان سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے یہ دین ساڑی طرح پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگوں، قابل صد احترام، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شان ہوں میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکیا، اس کے اندر اللہ رب العالمین نے اپنے پیارے پیغمبر، اپنے خلیل حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا ہے۔ اور امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اے فرمایا وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ، اے میرے پیغمبر انہاں دے سامنے ابراہیم علیہ السلام دا واقعہ بیان کرو۔ کون کہہ رہا ہے؟ اللہ۔ تو ہاڈے میرے پیر و مرشد نو اللہ پاک فرما رہے ہیں کہ اے میرے پیغمبر انہاں دے سامنے، اپنے صحابہ دے سامنے، کائنات دے اندر میرے ابراہیم دا واقعہ بیان کرو۔
کتنی عظمت اور کتنی شان دی بات ہے کہ اللہ پاک وحی دے ذریعے اپنے ابراہیم دا تذکرہ کرنے دے بارے کہہ رہے ہیں. اور جس طرح تسا دوستان اس بات کا بخوبی علم ہے کہ چند دنوں تو بعد میرا 10-11 دن اس مہینے دے رہ گئے نہ 10 دن اگلے ذی الحج دا مہینہ 10 ذی الحج نو پوری کائنات دے مسلمان پوری امت مسلمہ عید الاضحیٰ دا دن جس دن اللہ دے رستے دے اندر اپنی اپنی استطاعت دے مطابق قربانی دا جانور ذبح کیتا جاندا ہے. اور ہزاراں سال پہلے گزرے حضرت ابراہیم علیہ السلام دی او یاد جو مینا میدان دے اندر اللہ دے خلیل نے اپنے لخت جگر دی گردن تے چھری چلائی وہ یاداں تازہ ہو جاندیاں نے. اے مقام اے قدر و منزلت اے شان ایویں نہیں ملتا کہ اللہ خود کہہ رہے ہیں کہ میرے ابراہیم دا واقعہ بیان کرو اور پھر اللہ پاک نے اپنے قرآن کے اندر ایک سورت کا نام ہی سورہ ابراہیم رکھ چھڑے ہے. قیامت تک لوگ قرآن دیاں تلاوتاں کرتے رہیں گے حضرت ابراہیم علیہ السلام دی عظمت اور شان دا تذکرہ کرتے ہی رہیں گے. سانو بھی ایسے اعمال ایسے زندگی دے طور طریقے اپنانے چاہیے نے کہ ساڈے جان تو بعد بھی لوگ دنیا کے اندر اچھے الفاظ دے نال میرا اور تیرا تذکرہ کرن. اور یارو زندگی ایک پانی دا بلبلہ ہے. جس طرح کالی موٹر وے تھے سعودیہ تو ایک نوجوان آیا 4 اپنے دوستوں لے کے اپنے ایک دوست کی تیمارداری کرنے واسطے جا رہے ہیں. ٹک ٹاک بنا رہے ہیں گڈی دے اندر اور گلا باتاں کرتے جا رہے ہیں موٹر وے تے پنڈی پٹھیاں تے. ایسا حادثہ پیش آیا ہے موقع تے پنجے جاب حق ہو گئے اور گڈی جل گئی آپ بھی سارے سڑ گئے. ہائے افسوس. دعا کرو اللہ میری اور تہاڈی سارے دی آخرت بہتر کر دے. اللہ جدو مینو اور تہانوں دنیا تو لے کے جائے اللہ ساڈا خاتمہ بالخیر کر دے. جس حالت کے اندر بندہ دنیا تو جائے گا نا اسی حالت کے اندر کل قیامت کے دن اٹھایا جائے گا. اگر کوئی گانے سندا ٹر گیا تے گانے سن دے قیامت والے دن اٹھے گا. اگر کوئی اللہ دے قرآن دی تلاوت کردے دنیا تو گیا ہے کل قیامت دا دن ہوئے گا قرآن دیا تلاوتاں کردا ہی اٹھے گا. کچھ ایسے بھی خوش قسمت نے جنہ دا سر سجدے دے اندر ہوندا ہے زبان تے ہوندا سبحان ربی الاعلی. اللہ تو پاک ہے تو بڑا ہی بلند ہے. اس طرح ملک الموت آ جاندہ کل قیامت دے دن بھی سر سجدے دے اندر ہی ہوئے گا. اللہ سانو بھی انہاں نیکاں لوگاں دے اندر شامل کر لے.
ہر جان والا وہ تو ٹر جاندہ ہے، سانو ایک پیغام دے کے جاندہ ہے سجنا میں چلیا تے تو اپنی تیاری کر لے۔ اور یارو عظمت اور شان ایویں نہیں ملتی، ایک کچھ کیتیاں شان ملتی ہے، مقام ملتا ہے۔ اے معاشرے کے اندر بھی اگر اسی اپنی عزت شہرت چاہتے ہیں تو کچھ نہ کچھ کرنا پائے گا۔ اللہ دے خلیل نو اللہ پاک نے بڑیاں ہی عظمتاں عطا فرمائیاں، ہزاراں سال گزر گئے، لوگ ممبراں تے چڑھ کے اسٹیجاں تے چڑھ کے اللہ دے خلیل دا تذکرہ کرن، اور حالانکہ اللہ دی تقسیم ہے، آپ دا باپ جڑا آزر وہ بت بناوندا ہے، صنم کدا نمرود دے دربار دے اندر بڑا مقام حاصل سی۔ حضرت ابراہیم علیہ السلام دے باپ آزر نو، لیکن میرے اللہ دیاں مرضیاں نے، اللہ چاہے نبی نوح دے بیٹے نو سامنے پانی کے اندر غرق کر چھڑے، اللہ چاہے تے آزر دے کر حضرت ابراہیم جیسا توحید کا پروانہ پیدا کر چھڑے، اللہ چاہے جناب لوط علیہ السلام دی بیوی جہنم دے اندر جائے، میرا رب چاہے تے فرعون دی بیوی آسیہ جنت دے باغات کے اندر ٹر جائے۔ اے اللہ دی مرضیاں نے۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ، آپ دے باپ دا نام آزر، عربی دے اندر اس آزر دا معنی عبرانی دے اندر کہ صنم بتاں دے نال محبت کرنے والا، بتاں دا پجاری۔ ادو بت سن لیکن ہن اے قبراں دے بت بن گئے، تصویراں دے بت بن گئے، بلکہ شخصیت پرستی آ گئی۔ اور آپ دی والدہ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے کہ آپ دی والدہ دا نام سی ابیونا یا نونا، اور عراق دے مشہور شہر بابل دے اندر حضرت ابراہیم علیہ السلام آپ دا او علاقہ، او پیدائش دی جگہ، اور بابل نام دی وجہ تسمیہ بھی یہ بابل ایک میدان کا نام سی جتھے نوح علیہ السلام دے مختلف بیٹے آباد سن، کیونکہ حضرت ابراہیم علیہ السلام دا شجرہ حضرت نوح علیہ السلام دے نال جا کے ملے، اور پھر انہاں دی مختلف زباناں تے مختلف بولیاں، اور انہاں مختلف بولیاں دے سبب اس جگہ کا نام بال بن گیا۔ اور حضرت ابراہیم علیہ السلام جو ہی اللہ پاک نے آپ ہوش و حواس سے جوانی کی منزل طے کر رہے ہیں، اللہ پاک پھر اینا شانہ دیتیاں، اللہ نے کتے اپنے ابراہیم کو صدیقہ کیا، اللہ نے کتے اپنے ابراہیم نو خلیل کیا، اللہ نے بڑے بڑے القابات دے نال نوازیا، اور دوستی دیاں بھی بڑیاں قسمیں ہوندیاں نے۔ سب تو بہترین قسم صدیق خلیل اللہ پاک نے اپنے نبی ابراہیم علیہ السلام کو عطا فرمائی، اور اللہ نے پھر تذکرہ قرآن کے اندر فرمایا۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔
اللہ پاک نے اپنے نبی ابراہیم علیہ السلام نو صدیق دے لقب دے نال پکاریا، فرمایا اے میرے پیغمبر کائنات دے اندر میرے ابراہیم دا واقعہ بیان کرو۔ پھر اللہ پاک نے ایک مقام دے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اللہ پاک نے اپنے ابراہیم نو خلیل آکھیا۔ اللہ پاک نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں، اللہ پاک نے بڑے بڑے اعلیٰ مقام عطا فرمائے، کیونکہ جناب ابراہیم نے فقط نمرود دے نال بھی ٹکر لئی، اپنا باپ بھی چھڑ دیتا ہے اللہ دی توحید دی خاطر، علاقہ چھڑ دیتا ہے۔ اللہ نے پھر عظمتاں بڑیاں عطا کر چھڑیاں۔ اللہ فرماتے ہیں قال انی جاعلک للناس اماما، اے میرے نبی ابراہیم اسی تانوں لوگاں دا پیشوا بنا دیاں گے، جاعلک للناس اماما، اسی تانوں لوگاں دا امام بنا دیاں گے، تانوں جناب عظیم لوگاں دا پیشوا بنا دیاں گے۔ پھر اللہ نے کنی شان عطا فرمائی ہے، اے اللہ دا گھر بیت اللہ ہے، جہدے بارے اللہ فرماندے نے ان اول بیت وسع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ تعالیٰ سارے نو مکے دیاں زیارتاں نصیب فرمائے۔ کتنے خوش قسمت لوگ نے جڑے اینا دنوں دے اندر حج دیاں تیاریاں کر رہے نے، کئی ٹر گئے، کئیاں دی فلائٹ چلے گئی، کئی جناب کئیاں نو ڈیٹاں مل گئیاں، تیاریاں کر رہے نے اللہ دے گھر دا حج کرن واسطے۔ ویکھ اللہ نے اپنے نبی ابراہیم نو عظمتاں کنیاں عطا فرمائیاں نے، بندہ انج کر کے بیت اللہ دا طواف کردا ہے، بیت اللہ دے اردا گرد چکر لاندا ہے، ساری کائنات واسطے ہدایت دا مرکز اللہ نے بنایا۔ اللہ فرماتے ہیں وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ، او قرآن میں کری محبت عظمت قربان جاوا۔ اللہ فرماتے ہیں وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ نے انی شان عطا فرمائی، بڑے بڑے پتھر دنیا پہ آئے، اللہ پاک نے مقام ابراہیم اے بیت اللہ دے دروازے دے سامنے اے کر کے گولڈن کلر دا جناب او دے تے شیشہ کھول چڑھایا، اے کر کے وچ اللہ دے خلیل دے قدم لگے ہوئے نے، واہ رب دے خلیلا میں تیریاں عظمتاں تے شاناں تے قربان جاواں۔ ہزاراں سال گزر گئے، اللہ پاک نے اپنے نبی ابراہیم نو اینیاں عظمتاں عطا کر چھڑیاں نے، او جیدے قدماں نو اللہ نے اتنی عظمت عطا فرمائی ہے، او جیدے قدماں دی اتنی فضیلت شان ہے، اس بندے دے باقی اللہ نے کنیاں عظمتاں عطا فرمائیاں ہونگیاں۔ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ فرماندے نے اساں بنایا لوکاں کارن، اے قرآن دی اس آیت دا ترجمہ ہے، اللہ فرماندے نے اساں بنایا لوکاں کارن، کعبہ جگہ امن دی مقام ابراہیم بناؤ جگہ، تساں نمازاں پڑھن دی مقام ابراہیم تے آؤ، بعد طواف پائی۔ بندہ کر کے بیت اللہ تے 7 چکر لا کے آمدا ہے، او مقام ابراہیم تے آؤ، بعد طواف پائی۔ 2 رکعتاں نماز ادا، مقام ابراہیم نو چاہے نماز بنا کے
نماز ادا تے لٹ لو رحمت الہی انج کر کے مقام ابراہیم دے بندہ آندے بندہ اندر جناب نظر مار دے اللہ دے خلیل دے قدم لگے ہوئے نے اللہ سانو بھی انہوں جائے نماز بنا دی جلدی پھر توفیق عطا فرما دے اللہ ویکھو کائنات کے اندر مقام ابراہیم دوسری جگہ ایک دے بیت اللہ وال ساری دنیا منہ کر کے نماز پڑھ دی ہے لیکن طواف تو بعد جڑے 2 رکعت نے وہ تسے نیت کرنی ہے کہ میں مقام ابراہیم نو جائے نماز بنا کے نفل ادا کر رہے ہیں کتنی بڑی شان اس پتھر تے کیوں اس پتھر کو شان ملے اس پتھر تے اللہ دے خلیل دا قدم لگا ہے اور یہ وہ پتھر ہے جدو اللہ دا گھر بیت اللہ بنایا ہے ہن تے لفٹاں لگیاں نے کیسا باپ بیٹا دونوں اللہ دا گھر بنا رہے ہیں بیٹا پتھر پکڑا رہے ہیں تے باپ لگا رہے ہیں جویں جویں دیوار اچھی نہیں جاندی ہے پتھر بھی اللہ دی قدرت دے نال اوپر ہوندا جا رہے ہیں اور میرے اللہ کے کوئی مشکل ہے وہ چاہے تے اپنے محبوب نو زندہ 7 آسماناں دے اوپر لا جائے یہ تے ایک پتھر ہے نا جڑا کعبے دی دیوار نال جا رہے ہیں وہ میرا رب چاہے وہ اپنے یتیم پیغمبر نو راتوں رات جنت دی سیر دوزخ دے مناظر 7 آسماناں تو تے سدرۃ المنتہا تے پہنچا دے وہ میرا رب تے علی کل شیء قدیر ہے میرا اللہ تے فعال لما یرید ہے اللہ دے خلیل نو اللہ نے انہاں شاناں عطا فرمائیاں مقام ابراہیم اے پوری امت مسلمہ دے واسطے اللہ نے جائے نماز بنا دیتا ہے پھر اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو انہیاں قائدانہ صلاحیتاں عطا فرمائیاں نے جیدیاں گوائیاں آمنہ دے لال علیہ السلام نے بھی دیتیاں کچھ لوگ نا جیڑے جناب کہندے نے اللہ دے نبی ابراہیم نعوذ باللہ مواحد نہیں سن او تے جناب نصرانی سن عیسائی سن اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان کر کے فرمایا ہے جی توحیدیاں گوائیاں میرا اللہ خود دے جی جناب دے توحیدیاں گوائیاں آسمان تو آ رہی نے اللہ فرماتے ہیں ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین میرا نبی نا تے عیسائی زیم میرا نبی جیڑا ہے اے تے جناب توحید تے چلن والا وما کان من المشرکین میرا نبی مشرک نہیں سی میرا نبی تے پکا مواہد سی میرا پیغمبر ابراہیم جیڑا ہے اے تے اللہ دیاں توحید دیاں گواہیاں دین والا سی مشرکاں دے پرخچے اڑان والا سی اوے مشرکاں دے نال متھا لان والا سی آنا میرے ویر میرے برادر وَمَن يَرْغَبْ عَن مِلَّةِ إِبْرَاهِيمَ وَمَن يَرْغَبُ عَن مِلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَنْ سَفِهَ نَفْسَهُ وَلَقَدِ اصْطَفَيْنَاهُ فِي الدُّنْيَا وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ إِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ إِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ العالمین کوئی بندہ کسی نے کہے نا آج کل کہ وہ نماز پڑھ لے
وہ کہندا اچھا یار میں تینوں بے نماز لگنا. ضروری نہیں ہوں کہ جنہوں بندہ کہے نماز پڑھو بے نماز ہی ہوں، کوئی ضروری نہیں. بندہ کسی کو بندہ کہتا یار مومن بن جا، مسلمان بن جا، وہ کو کبھی اچھا باپ دادے ہو اسی جناب مسلمان آ رہے ہیں، تھی قاری صاحب اج مینوں نواں ہی کہن لگ پے مسلمان ہو جا. نہیں، اللہ دے خلیل نو جدو اللہ پاک نے کہا نا قال له ربه اسلم، اے میرے خلیل مطیع بن جا، مسلمان بن جا، فرما بردار بن جا. جے ساڈے ورگا ہوندا تے کہنا سی اللہ وطنوں پہ وطن ہو گیا، اجے کوئی شک ہے؟ اللہ پتر دی گردن تے چھری چلا چھڈی، اجے کوئی شک ہے؟ اللہ اگ چ چھال بھی مار دیتی ہے، اجے بھی شک ہے؟ اگوں کوئی گل نہیں کی تھی، بلکہ کیا قال اسلمت لرب العالمین. اللہ تو آکھے تے میں تیرا فرما بردار بن گیا، اللہ تو کہہ دیتا ہے تے میں من لے آئے. اللہ نے میں عظمتاں نہیں عطا فرما دیتیاں، ایویں اللہ پاک نے شاناں نہیں عطا فرمائیاں، اللہ پاک نے بڑی عظمتاں عطا کیتیاں نے. اج کوئی بندہ کسے دی دوستی دے اندر کوئی مشکل آ جائے، کوئی جناب آسانیاں آ جانے، مشکلاں آ جان، دوستیاں تبدیل، آسانیاں آ جان، دوستیاں تبدیل، پیسے آ گئے نے وفادار بن گئے، پیسے چلے گئے نے بے وفائیاں ہو گئیاں نے. اللہ نے اپنے پیغمبر دے نال بڑیاں با وفائیاں کیتیاں، اللہ نے بڑے با وفا طریقے دے نال اللہ نے اپنے نبی نو اپنا دوست بنایا ہے. اللہ نے اپنے پیغمبر ابراہیم علیہ السلام نو کلیا نہیں چھڑیا، وفادار دوست بنایا. پھر اللہ دے خلیل نے بھی وفاداریاں نبھا چھڑیاں نے، رب نال دوستیاں لائیاں نے. آنا جیڑا بندہ رب نال دوستیاں لا لیندا ہے، جیڑا بندہ اپنے رب نال پیار پا لیندا ہے، جیڑا بندہ اپنے رب نال اپنی دوستی جوڑ لیندا ہے، اللہ ولی المؤمنین، اللہ جناب مومناں دا دوست ہے جیڑا اپنے رب نال تعلق جوڑ لیندا ہے. آتا جا فجنوبہم عن المساجد یدعون ربہم خوفا وطمعا، اور رات نو کروٹاں بدلدا تے اللہ دا نام لیندا، او بھوکا رہے تے پھر بھی رب نو نہیں بھلاندا، او دے کول دنیا دا مال آ جائے تے رب نو نہیں جے بھلاندا، اللہ اولاداں دے کے کھولوے تے رب نو نہیں جے بھلاندا، اللہ پتر عطا کر دے تے خوشیاں دے اندر ڈھول نہیں بجاندا، بلکہ اپنے اللہ نو یاد کردا ہے. اے نہیں کہندا مینوں فلاں پیر دے جناب دعاواں تے فلاں پیر دی عنایت ملے، فلاں جناب پیر صاحب دے میں جا کے جھاڑو پھیریا تے موقع اتر گئے نے، اوتھے جنا کے جناب چڑھاوا چاڑے آئے، اے میرے سر دے بال آ گئے نے. نہیں نہیں میرے ویر، جنہاں نے رب نال تعلق جوڑے ہے، جنہاں نے اپنے اللہ نو اپنا دوست بنایا ہے، ہر ویلے اپنے اللہ نو یاد کردے رہندے نے. اے وہی اللہ دے نبی خلیل الرحمان نے جدوں اپنے رب نال وفاواں کیتیاں نے، اللہ فرماندے نے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معهم اذ قالوا لقومهم انا براء منکم ومما تعبدون من دون اللہ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا حتی تؤمنوا باللہ وحدہ. اللہ فرماندے نے اے مسلمان، میرا نبی ابراہیم جیڑا ہے یہ دے ساتھیاں دا جیڑا انداز توحید دا تواڈے واسطے نمونہ ہے. واہ رب دے خلیل تیرے توحید دے انداز نو اللہ فرماندے نے لکم اسوۃ حسنۃ، تواڈے واسطے نمونہ ہے جویں توحید نال پیار کیتا ابراہیم نے، حاجت روا منیا تے اللہ نو مشکل
कुशा मनिया ते अल्लाह नू, कन्नियां वाला मनिया ते अल्लाह नू, भलियां वाला मनिया ते अल्लाह नू, औलादा देन वाला मनिया ते अल्लाह नू, औलादा खून वाला मनिया ते अल्लाह नू, इबादत की ते अल्लाह दी, रकू कीता ते रब दे सामने। ओए जनाब अगर कोई सदका कीता ते अल्लाह वास्ते, हज जनाब डट गए हर मैदान दे अंदर अपने रब दी तौहीद दा ऐलान कीता। इस वास्ते अल्लाह फरमा रहे ने, ऐ मेरे खलील तुहाडी तौहीद नू आउण वाले मुसलमानां वास्ते मैं नमूना बना छड़िया है। अल्लाह दे नबी इब्राहिम आप दी तौहीद दा अंदाज अल्लाह ने साडे वास्ते नमूना बनाया। अल्लाह सानू तौहीद वाला बना दे। असी लोग पता की समझने कि जेड़ा अल्लाह दे इलावा गैर नू सजदा करदा है वो ही मुशरक है बस। ओ पाइयो शिरक दियां भी बड़ियां किस्मां ने जिहदे अंदर मेरे अहल हदीस भाई भी मुबतला हो जाते हैं। किस तरह? इज्जत देने वाला कौन है? असी पता की समझने ए साल मैनू बचे 10 लाख, अगले साल कभी 20 लाख बन जाए तो बड़ी इज्जत होएगी। क्यों भी इवें ही है ना, असी इज्जत का तरीकाकार, इज्जत का सहूलतकार समझ लिया पैसों नू। हालांकि इज्जत अता करने वाला कौन है? फिर बंदा कहता मोटरसाइकिल कभी गड्डी आ जाए तो बड़ी इज्जत मिले, पर गड्डियां नाल इज्जत नहीं मिलदियां। इज्जत तो मेरा अल्लाह देने वाला है। असी कहने इंज ना हुंदा ते इंज हो जांदा। क्यों ना हुंदा बई, जो तेरा रब ते ईमान है तो हुंदा किवें ना? ना पैसे नाल इज्जत मिलती है, ना गड्डियां दे नाल इज्जत मिलती है, ना कारोबार नाल इज्जत मिलती है। असी अक्सर कहने बरादरी च रहिंदी नहीं यार, ये कर्जा चुक चुक के जमीना ली जाता है, खरीदी जाता है, प्लाट खरीदी जाता है। भाई इज्जत नहीं बनती। और तू ये जमीन नू समझ लिया इज्जत का ठेकेदार, ना जमीना नाल इज्जत, ना दौलतां ते मुरब्बियां दे नाल इज्जत। अल्लाह इज्जत देन ते आए। अल्लाह दा खलील वतनों बे वतन हो गया, रही दुनिया तक अल्लाह ने कुरान के अंदर चर्चे कर छड़े। अल्लाह इज्जत देन ते आए। ऐ फिरौन दी बीबी आसिया है, इंज करके दीवार दे नाल लाया बीबी आसिया नू। ते फिरौन दे जल्लाद जेड़े ने अल्लाह दे खलील ने भी तौहीद वास्ते मारा खादियां ने, ते माई आसिया ने भी तौहीद वास्ते ही खादियां। फिरौन कहना सी मैं अना रब्बुकुमुल आला, मैं ही जेड़ा रब हाँ, मैं सारे नालों आला। बीबी आसिया नूं दीवार दे नाल ला के इन्हां हत्थां दे अंदर मेखां ठोक दित्तियां जांदियां ने, पैरों के अंदर किल ला दिते जाते हैं। है कोई कायनात के अंदर ऐसा जेड़ा रब की तौहीद की खातर, अल्लाह की वहदानियत अलूहियत की खातर अपने पैरों के अंदर किल ठकवाए और शाही लिबास उतरवा लिया? ते बीबी आसिया नू घोड़े वज रहे ने। ते बीबी आसिया कहती है रब्बे बनली इंदका बैतन फिल जन्ना। कह दो सुभान अल्लाह। बीबी आसिया कहती बोलियां बोलियां ते अल्लाह ने कुरान बना छड़िया। कहती है रब्बे बनली इंदका बैतन फिल जन्ना। अल्लाह फिरौन दे जल्लादां दियां मारा नहीं खादियां जांदियां, फिरौन दे जल्लादां दियां मारा नहीं खादियां जा रही। वो जिवें अज मुसलमानों की बेटी अमरीका की कैद के अंदर मारा खा रही है, लेकिन आई है कैद अंदर अपने दुपट्टे नू नहीं उतारे, सकाफ के अंदर आई है, ओदे सीने के अंदर रब दा कुरान है। आफिया भैन दे सीने दे अंदर वेखना बीबी आसिया भी जलाद मार रहे हैं। ते कहती है रब्बे बनली इंदा का बैतन फिल जन्ना। अल्लाह सोनिया
फिरौन दे जलादां दियां मारां खा खा के बस हो गई है। अल्लाह हुण बर्दाश्त नहीं हो रहा। अल्लाह इंज कर रब्बे बनली इंदका बैतन फिल जन्नह, अल्लाह मैनू अपनी जन्नत दे अंदर ले जा। अल्लाह इन्हां दे कोलों छुटकारा दे दे। इंज करके अल्लाह पाक ने जो मेरा रब मेहरबान होण ते आ जाए, जो मेरा रब अजमतां देण ते आ जाए, जो मेरा रब शाना देण ते आ जाए, जो मेरा रब मुकाम देण ते आ जाए, फिर ना जमीनां दियां लोड़ां पैंदियां ने, ना जायदादां दियां लोड़ां पैंदियां ने, ना बरादरी दियां लोड़ां पैंदियां ने, ना महलां ते कोठियां दियां लोड़ां पैंदियां ने, ना तेरे शाही लिबासां दियां लोड़ां पैंदियां ने। इंज जन्नत दा महल चुकिया है या इंज करके आसमान दी खिड़की खोली है, इंज जन्नत दियां खिड़कियां खोलियां ने। बीबी आसिया अपने जन्नत दे महल दा नजारा कर रही है। बीबी इंज करके मुस्कुरांदी है कि फिरौन दे जलाद की कहंदे ने बीबी पागल हो गई है, बीबी दीवानी हो गई है मारा खा खा के, ए हसदी पई है। ए बीबी आसिया कहंदी है ओ फिरौन दे जलादो, मैं पागल नहीं जे हुई, मैं दीवानी नहीं जे हुई, बल्कि अल्लाह ने दुनिया ते मैनू अपनी कोठी दिखा छड़ी है। अल्लाह ने दुनिया ते मैनू जन्नत दी कोठी दा नजारा करवा छड़िया। जो मेरा रब इज्जत देन ते आए, इत्थे मुसलमान सारा कुछ देने वाला कौन है? ये जनाब भजा जाता है, गुस्सा ना करना। लाहौर वाले सेवन नूं भजे जाते हैं, सेवन वाले लाहौर भजे होंगे, लाहौर वाले इमामबरी नूं भजे जाते हैं। यारो ये की तरीका है? एक अल्लाह का दर मल है, अल्लाह दे खलील नूं मुकाम मिले है। खुदा छड़ के बंदे आ तू होर दर ते जाना, खुदा छड़ के बंदे आ। ऐ शायर सन एक साडे अब्दुल वहीद रब्बानी, नबीने सन उखाड़े दे, फौत हो गए ने। दुआ करो, बड़ियां तौहीद ते नज़मां ते शेर पढ़े, दुआ करो अल्लाह उन्हां दी कबर ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। अज तज़किरा हो रहा है क्यों? तौहीद दे नाल प्यार कीता है। खुदा छड़ के बंदे आ तू होर दर ते जाना, जब भी अपनी एवें कबर ते झुकाना। खुदा छड़ के बंदे आ नबी दी नबूवत दा इकरार करके ते दामन रिसालत मुहम्मद दा फड़ के इमामा दे कौला नु मसलिक बनाना, इमामा दे कौला नु मसलिक बनाना। दर दर ते जाना ते दुर दुर कराना। खुदा छड़ के बंदे आम बेअदबी दा सानू इल्जाम लाना है, बेअदबी दा सानू इल्जाम लाना है। खुद जाके कबरां ते सजदे करे नए ते हजवेरी बाबे नु दाता बनाना। ओ हजवेरी बाबे नु दाता बनाना। खुदा छड़ के बंदे आ, खुदा छड़ के बंदे आ दर दर ते जाना। जबी अपनी एवें जिदा रिज़्क दिता तू इंसान खाना है। रिज़्क कौन देने वाला है? किदा रिज़्क खा रहे हैं? जेर बंदे कहते ने जिदा खाइए ओदा, बोलो जिदा खाइए ओदा ही। ते जो बंदा खावे किसी होर दा ते गावे गीत किसी होर दे, जिवें मौलाना मोहम्मद हुसैन शोपुरी रहमतुल्लाह अलैह फरमाते ने, मिसाल दे के बुजुर्ग सन क्या मिसालां दे छड़ियां। कहते ने वो बच्ची ना कुकड़ी फड़ी है, कुकड़ी मुर्गी, ते छित्र अपना छोटा फड़ के या किसी चीज़ नाल ते उन्होंने ना कुटदी है पई, मारदी है। पुछने वाला पूछा पुत्र कुकड़ी नूं क्यों मार रही है? कहती है बाबा दाना साडे घरों चुगदी है ते आंडा जाके गुआढ़ियां कर लौंदी है। दाना साडे घर
فرش میں دھو کے مر جانی یہ بٹھا تو جدو آنڈا دین کی باری ہوتی ہے تو گوانیاں کر ٹر جاتی ہے او یارو وہ بندہ آنڈا گوانیاں کر مرغی دے تے وارا نہیں کھانا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ جس اللہ دیا اتنی نعمتاں نے اس رب نو چھڈ کے جدو غیراں دے در تے جانا ہے تے پھر میرے رب نو کنا غصہ آندا ہوئے گا پھر میرے اللہ نو کنا غصہ آندا ہے جدا رزق دتا تو انسان کھانا ہے او دا در چھڈ کے غیراں تے جانا ہے انسان بن کے تو ڈنگر سدانا ہو انسان بن کے تو ڈنگر سدانا خدا چھڈ کے بندیا تو در در تے جانا جبھی اپنی ایویں مخلوق نو تو مشکل کشا آکھنا ہے اے اللہ دا دتا ولیاں نو حاجت روا آکھنا ہے آنا میرے ویر میرے برادر ان ولیاں نو حاجت روا تے مشکل کشا نہ سمجھے باقی اللہ دے خلیل بھی ان کر کے اپنے رب دے سامنے اپنے رب دیاں حمداں تے ثناواں بیان کردے نے او شرک نہ کریا کر اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سلاما ابراہیم علیہ السلام دے کول اللہ پاک نے فرشتے بھیجے جنہاں کہ اللہ دے نبی ابراہیم بیٹے دیاں بشارتاں دتیاں اے بیٹے دین والا کون ہے بیٹے دین والا کون ہے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما بیٹے دے پاویں رلویاں بارشاں پا دے پاویں کچھ بھی نہ دے کیونکہ عطا کرنے والا میرا اللہ ہے اللہ پاک نے فرشتے نو بھیجیا ہے جنہاں نے آ کے اللہ دے نبی ابراہیم نو بیٹے دیاں جناب مبارکاں دتیاں نے پھر او کنا عظمت والا تے شان والا ہے کسے نو سلام بھیجدا ہے اج دا ایم پی اے تے ایم این اے کسے نو سلام بھیجدا ہے اج دا چودھری تے لمبردار اللہ فرماتے نے سلام علی ابراہیم علیہ السلام نو سلام کنے بھیجے ہے سلام دیاں دعاواں کرنے والا کون ہے اے میرا اللہ سلام علی ابراہیم کذالک نجزی المحسنین میرے اللہ فرما دے نے تواڈے تے سلامتی ہوئے جڑے میرے محسن نے میں انہاں نو ایویں بدلا دینا وا جڑے اللہ دے پیارے نے اللہ انہاں نو ایویں بدلا عطا کر دے دیکھ اللہ فرما دے نے وترکنا علیہ فی الاخرین جدو بندہ فوت ہو جاندا ہے لوگ اودی وفات صدیاں تک جناب اودیاں اچھائیاں بیان کردے نے جڑا اچھا بندہ فوت ہو جاندا ہے پھر اودی وفات صدیاں تو بعد اودیاں اچھائیاں بیان کیتیاں جاندیاں نے اودیاں عزتاں تے اودیاں شاناں بیان کیتیاں جاندیاں نے جیڑا چنگا بندہ دنیا تو چلے جائے لوگ اودے جان تو بعد وی کہندے نے بڑا ہی رحم دل سی اے تے بڑا ہی کرماں والا سی اے تے بڑا ہی بھاگاں والا سی اے تے یتیماں نال پیار کردا سی اے تے مسکیناں نال محبتاں کردا سی او غریباں نال پیار کریا کر غریباں نال محبتاں کریا کر آج ہی میں ایک تصویر ویکھی سوشل میڈیا تے ایک ادھیڑ عمر دا بندہ بیچارہ رکشے تے بیٹھا ہے رلا دیتا تصویر نے نال آکسیجن والا سلنڈر رکھے ہے تے منہ تے ماسک لگا ہے تے اپنے بچیاں واسطے رکشہ چلا رہے ہیں ہائے افسوس کی بن گیا یار ساڈے ملک دے اندر
اللہ میرے ملک کے اندر اپنی رحمتاں تے برکتاں دا نزول فرما دے. اللہ میرے ملک کے اندر اسلام دا بول بالا فرما دے. وہ ایک بڈھا باپ پتہ نہیں کنی تکلیف ہوندی ہے. تانوں پتہ ہے سانس دے جڑے مریض نے انہاں دا ایک ایک لمحہ جڑا نا بڑا اوکھا گزردا ہے. پتہ نہیں بیچارے نوں کیڑی مجبوری ہے, کس مجبوری تے غربت دے اندر کہ آکسیجن دا سلنڈر نال ہی رکھیا ہے, نالے اپنے گھر والوں واسطے نالے نال آکسیجن لے رہے ہیں, نالے رکشہ چلا رہے ہیں. اللہ اسی انہوں جان دے نہیں وہ کون ہے. اللہ اس بزرگ نو تندرستیاں عطا فرما دے. اللہ او دیاں تنگیاں نو آسانیاں دے اندر تبدیل فرما دے. وہ تنگیاں نو آسانیاں اندر تبدیل کرنے والا کون ہے؟ میرا اللہ ہے. جدو بندہ دنیا تو چنگا چلا جائے لوگ او دیاں صدیاں بعد او دیاں تعریفاں کرتے ہیں. اللہ نے اپنے نبی ابراہیم علیہ السلام نو وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ. اللہ فرماتے نے اسی جڑے پچھلے آن والے لوگ نے اسی ابراہیم علیہ السلام دا انہاں واسطے ذکر خیر رکھے ہیں. ہزاراں سال گزر گئے, اج مکی مسجد دے اندر اللہ دے خلیل دیاں عظمتاں بیان ہو رہی نے. اے میرے رب دیاں وفاواں نے. اللہ فرماتے نے جڑا میرا نبی ابراہیم سی بڑا ہی نرم دل سی. آپ مسلماناں تو بھی نرم دل بن جا. والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. جڑا بندہ غصے نو پی جاندا ہے لوگاں نو معاف کر دیندا ہے. اللہ جناب او نال بڑا پیار کردا ہے. آئی اللہ دے نبی ابراہیم نو اللہ پاک نے بڑا ہی بردبار بنایا. اللہ فرماندے نے ان ابراہیم لأواہ حلیم. میں ابراہیم نو بڑا نرم دل بنایا. وہ جنوں میرا اللہ نرم دل تے بردبار کہہ دے وے, جنوں میرا اللہ حوصلے والا کہہ دے وے, کنیاں شاناں نے. پھر اللہ فرماندے نے ان ابراہیم لحلیم اواہ منیب. جیڑا میرا ابراہیم ہے. اج کوئی بندہ دنیا تے پریشان ہوندا ہے, دنیا داراں نال رابطہ کردا ہے, پنڈ والے چودھری نال رابطہ کردے نے, چودھری جناب ایم پی اے نال رابطہ کردا ہے, ایم پی اے کو منسٹر نال رابطہ کردا ہے, کوئی ڈی سی او نال رابطہ کردا ہے, کوئی ڈی پی او نال رابطہ کردا ہے, کوئی اپنے جناب بڑیاں نال رابطہ کردا ہے, کسی بھی مشکل دے اندر پریشانی دے اندر. لیکن رب دے خلیل دیاں شاناں نے, اللہ دے خلیل دیاں عظمتاں نے. میں نہیں کہہ رہا, رب دا قرآن کہہ رہے ہیں. اللہ فرماندے نے ان ابراہیم لحلیم اواہ منیب. اللہ دے نبی ابراہیم دے جتوں بھی مشکل آئیے اللہ دے خلیل نے رجوع کیتا ہے تے اللہ ول کیتا ہے. جدوں بھی رجوع کیتا ہے اپنے رب وال رجوع کیتا ہے. جیڑا بندہ اپنے رب نو پکاردا ہے, جیڑا بندہ اپنے اللہ دے نال عظمتاں اپنے رب دے نال جناب اپنی لو لا لیندا ہے, اپنے رب نو پکارن لگ پیندا ہے. امام کائنات صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں کل قیامت دا دن ہونا ہے میدان محشر دے اندر اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها. یہ اللہ فرماتے ہیں اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا الاشار طلعت اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت. ہائے ہائے میں قربان جاواں قیامت دا دن ہونا. امام کائنات فرماتے ہیں اس دن بندے سارے ننگے ہون گے جویں بندہ دنیا تے ہوندا ہے تے بے لباس ہوندا ہے. کل میدان محشر دے اندر سارے لوگ ہی بے لباس ہون گے, سارے لوگ ننگے ہون گے, سارے لوگاں دے جسماں تے کوئی کپڑا نہیں ہوئے گا, بھاویں کوئی امیر ہے